السلام علیکم، میں ہاں سعید خان، تو سارے دے پاوے یوٹیوب چینل میٹھو کے دوستو ہی ٹائم اساں شادی دے گئے بڑھے ہیں، تو سارے دوست دی شادی ہے، تو تسا سارے نال رہ سو، ساری ویڈیو پوری دیکھ سو، تو سارے چینل کو سبسکرائب کرے سو، تو تسا سارے نال نال رہ سو، جی میں کھانا چل دے یا جی میں اتھے کوئی انتظام ہے تو اتوا کو ساری کھیسو تسا سارے نال نال رہ سو، اے اسی سارے دوست بیٹھے ہیں، بہت پیارے دوست آصف صاحب، انہوں نے شادی اسی آصف دیت صاحب، ماشاءاللہ اے سی سارا دوست بیٹھا نواب ڈھولا، تے ہن ایتھ بالا نال لڑائی کرے سی، دیکھو اج کھانا کیویں کھاندا سی، اے دوستو ای ٹائم کھانا شروع کر دتا رہے، انشاءاللہ پہنچا ہے، ہاں ایک بریلر ہے کون آیا، اے سارا نواب ڈھولا ہے، اے ہوندا نواب صاحب بیٹھے نے پورا کرے، میں پا رہے ہوں یار، چلاؤ کام پاؤ پاؤ دوستو ہی ٹائم ہے لوگ کھانا کھا تے بن چکے ہیں، جن لوگ سارے چینل کو سبسکرائب نہیں کیتا ضرور کرے سن، ساری ویڈیو پوری دیکھ سن، ساری حوصلہ افزائی کرے سن، تے کل کو تو نئی ویڈیو دیکھ سن، انشاءاللہ اللہ حافظ.